ایک دوجے دے خلاف بولتے رہتے، کوئی ختم دے خلاف بولتا ہے، کوئی ختم دے آگے بولتا ہے، کوئی دربار دے جہاں بولتا ہے، کوئی دربار دے آن دے بولتا ہے، کوئی کسی گل دے بولتا ہے، کوئی کسی گل دے۔ پروردگار نے جنہ لانتیاں دے بارے دسیا ہے یہ تواڈے دین ایمان دے دشمن نے دے مختلف منصوبے مہماں چالاں کوششاں وچ جاری مصروف رہندے نے، انہاں نوں کوئی بھی ہاتھ نہیں لاوے گا۔ یہود نصارا دا، یہود نصارا دا اللہ دے قرآن دے مطابق اگر نام لیا ممبراں دے تے صرف چشتیاں نہیں لیا۔ دوسرے کی کہندے نے، وہ کہندے نے لے چشتی دے مگر ہی پے لیندے نے انگریزاں دے، پتہ نہیں انگریزاں نے کی بگاڑیا ہے، انگریزاں نے مگر ہی پے رکھو کتیا بھوکنا۔ اللہ دے قرآن دا انہاں کی بگاڑیا ہے، رب دا کی بگاڑیا ہے، رسول دا کی بگاڑیا ہے، معاشرہ دا کی بگاڑیا ہے۔ اوئے انگریزاں دے پیالے چٹن والے ہو، تہاڈا حق بندا تسی انگریزاں دا نام نہ لین دیو۔ اساں محمدی ٹکر کھان والے ہیں، اساں اللہ دے فضل نال انہاں کمینیاں نو کھول کے اگے رکھ دیاں گے جڑے کمینے مسلماناں دے دین ایمان عزت دے دشمن نے۔